لو جی، الحمدللہ اسی ایہہ جیہڑا حسینی برج آ، سارا پاس کر آئے آں۔ ایہہ تے اینڈ والا کونا اے اور اوہ پچھلی سائیڈ تے سارا جیہڑا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال آ سجناں؟ امید کرو ٹھیک ٹھاک ہو۔ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ اج دا ساڈا سفر اے حسینی سسپینشن برج دی طرف۔ ایہہ اک جیہڑا برج اے، ایہہ پل جیہڑا ایہہ دریا دے اتے بنیا، لکڑاں دا پل بنیا ہویا اور ایہنوں پار کرنا اک بہت ہی ہمت اور طاقت دی گل ہوندی اے۔ اسی انشاءاللہ العزیز اس پل دی طرف جانے آں اور ویکھنے آں کہ کی نظام ہوندا اے۔ ایہہ جناب پاسو کونز، سامنے جیہڑا پہاڑی نظر آ رہیاں نیں نا، ایہنوں کہندے نیں پاسو کون۔ کوئی نا، قلفیاں بنی۔ ہاں جی، جیویں قلفیاں دے توتے تاں نوں ہوندے، ایویں ایہہ پہاڑیاں دے توتے تاں نوں نیں، ایہنوں کہندے نیں پاسو کون۔ لو جناب، ہن چلے آں حسینی برج دے، تے 10 توں 15 منٹ دا نا پیدل ٹریک اے، ہائیکنگ اے، اوہ کر کے جا رہے آں حسینی برج دے۔ اوہ حسینی برج دا مطلب اے کہ اوہ اک پل اے لکڑ دا، تے اوہدے تے نا وقفے وقفے تے سسپینشن برج۔ ٹھیک اے، سسپینشن برج۔ تے اوہدے تے نا مطلب لکڑاں لگی دیاں تے اوہ بڑا اک ویکھن والا پوائنٹ اے، اوتھے جا رہے آں۔ تھوڑا ہل کے ٹرو یار۔ ٹرنا نئیں یار، ہاں۔ 10 منٹ دا۔ گڈی لے آؤ۔ ایہہ ساڈا ہی بھما جیہڑا نا، ایہہ پورا ہی بھما لگ رہیا اج تے۔ رانا جی، تھلے جانا اے، اوتھے گڈی تے نئیں نا جانی۔ یہ والا گاؤں آگے تک ہے۔ یہ کٹائی ہو کے جو ہے نا، یہ ختم ہو گیا تقریباً آدھا گاؤں۔ تو یہاں پہ پانی زیادہ بھی آتا کبھی؟ آج کل تو کم ہے۔ ابھی تو موسم خراب ہونے کی وجہ سے ابھی یہ نہیں ہوا ہے، نہیں تو اس وقت یہ بھرا ہوتا تھا۔ ٹھیک ہو گیا۔ موسم خراب، یعنی کہ بارش نہیں ہوئی۔ بارش اور دوسرا یہ بادل زیادہ، اس وجہ سے جو ہے نا۔ 1968 دا بنیا جی۔ سر، یہ ہے۔ اک پنڈ نوں دوجے پنڈ نوں ملاؤن واسطے۔ وہ دیکھنا ہوتا ہے ان کو، پھر اس حساب سے ان کو ٹائٹ کرنا ہوتا ہے۔ ہر 3-4 یہ جو وائر ہے، یہ جو 10% رہ گئی ہے یار۔ کب سے چینج ہوئی ہے؟ یہ ابھی پتہ نہیں۔ برف باری دسمبر، جنوری، فروری میں آتا ہے، لیکن اس سال نہیں ہے۔ اس سال نہیں ہوا۔ چوک والے بابو۔ لو جی، الحمدللہ اسی ایہہ جیہڑا حسینی برج آ، سارا پاس کر آئے آں۔ ایہہ تے اینڈ والا کونا اے اور اوہ پچھلی سائیڈ تے سارا جیہڑا نا اسی دا سارا پہنچ گیا اے۔ تبریز بھائی جا رہے نیں اور میں وی جناب عالی چلاں۔ ایہہ چیز جیہڑی اے نا، مطلب بہت سارے لوکی ایتھوں نا ایس چیز توں ڈردے نیں، تاکہ نا مطلب اپنے آپ نوں ایکٹیو رکھ کے، دل نوں وی ایکٹیو رکھ کے تے تسی چلو، انشاءاللہ کچھ نہیں ہوئے گا۔ اوکے یار، آ جاؤ۔ لو جناب، الحمدللہ حسینی برج جیہڑا سارا پاس کر کے آئے آں۔ ایس سائیڈ توں چڑھے آں اور دوجی سائیڈ تے واپس اودھر گئے آں، فیر اودھر فیر واپس آئے آں۔ ٹھیک ہو گیا۔ تے ایڈا نا خطرے والی گل کوئی نئیں، بس سینٹر جا کے تھوڑا جیہا ڈولدا، اوتھے نا جھولی پے جاندی اے تے بندے نوں اپنا آپ کمفرٹیبل رکھ کے، ایکٹیو رکھ کے جانا پیندا اے تاکہ بندے نوں کوئی پریشانی اور نہ ہوئے۔ الحمدللہ اسی، میں تے تبریز بھائی جناب والا سارا توڑ پاس کر کے آئے آں اور فیر واپس آئے آں۔ بہت ہی اچھا ایکسپیرینس رہیا جناب۔ چیز سے جو برج بنا ہوا۔ جی، جی۔ پھر آپ بارڈر جائیں نہ جائیں، کوئی معنی نہیں رہتا۔ ٹھیک ہے۔ لیکن یہاں پہ ایک اور جگہ ہے۔ کیا؟ جہاں پہ بوریت جھیل ہے تو آپ نے دیکھ لیا، بالکل۔ لیکن جھیل کو کراس کر کے آپ نے جانا ہے آگے، وہاں پہ بلیک اور وائٹ گلیشیئر ایک ساتھ ہے۔ وہاں سے آپ پاسو کونز کا ویو بھی کر سکتے ہیں اور تھوڑا سا ٹریک بھی کریں گے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ سے سب کے پیٹ نکلے ہیں۔ بس پھر وہ سمجھ لیں گے، ٹریک نہیں کر سکتے۔ ایک ایک دینا۔ گفٹ لینا نا۔ بڑی سختی ہے، بڑی سختی ہے باس۔ یہ کیسے دے رہے ہیں؟ کس طرح کلو ہے یہ ادھر؟ یہ ہم نہیں بیچتے ہیں۔ ایہہ تصویر بنا لے تے بس ٹھیک ہے۔ لو جی، ایہہ ایدھر دا روایتی پھل اے، بہت ای مزیدار آ اور لذیذ قسم دا۔ جیویں ساڈے اودھر جامنو ہوندے نیں یا شہتوت دیاں گلاں ہوندیاں نیں، ایدھر دا روایتی پھل اے، ایہنوں کہندے نیں چیری۔ تے ایہنوں نال ٹیسٹ کر کے ویکھنے آں۔ چلو شاکا جی، جان دو۔ بہت ای مزیدار آ یار۔ کوئی نہیں، کپڑے ہور نہیں بدلنے۔ شاکا جی۔ جی جناب۔ اج تسی پورے زنیر کمبو لگ رہے او۔ شکل و صورت وی میچ کردی اے اور ٹوپی پا کے جی زنیر کمبو۔ شکریہ جی، بہت شکریہ۔ چیک کری ہوندا وا نا چارجر۔ اچھا تے سجنو مترو، ایس ٹائم اسی فیر دوبارہ نا عطا آباد لیک دے ایریے چ گزر رہے آں تے حسینی سسپینشن برج نوں وزٹ کیتا اور پاسو کون نوں وزٹ کیتا۔ بڑا ای زبردست ایکسپیرینس رہیا۔ خصوصی حسینی سسپینشن برج نوں، اوہ لکڑاں دا پل بنیا ہویا سی، اوہدے اتوں دی چلنا، اوہنوں پار کرنا اک بڑا ای ہمت دی گل ہوندی اے۔ تے ہن اسی جا رہے آں التت فورٹ اور بلتت فورٹ۔ ان شاء اللہ العزیز ایہہ والا التت فورٹ اور بلتت فورٹ دا ولاگ اگلی ویڈیو وچ نیکسٹ اپلوڈ کیتا جائے گا۔ فی الحال اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔